میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. بلند آواز نہ رکھو آمین. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. میٹھے مدنی دے روزے تے میٹھے مدنی دے روزے تے میری شام و سحر ہووے. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. کراں دیدار رج رج کے میں سونے دے بازاراں دا. کراں دیدار رج رج کے میں سونے دے بازاراں دا. میری منگیاں دعاواں دا میری منگیاں دعاواں دا کوئی جا اثر ہووے. آکھو سبحان اللہ. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہووے. کدے ویکھاں میں جالی نوں کدے گنبد ہرا ویکھاں. کدے ویکھاں میں جالی نوں کدے گنبد ہرا ویکھاں. کدے آقا دے منبر تے کدے آقا دے منبر تے ٹکی میری نظر ہووے. میرے مولا نصیباں وچ مدینے دا سفر ہو